پہلا حق ماں باپ کا شریعت پاک نے جو بیان فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ رب العالمین میرا ماں باپ کا پہلا اولاد رکھے ہوئے نے والد ان کا ادب احترام کرنا کس طرح کرنا ہے اور قرآن پاک میں لفظاں تے غور کریا جے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا تیرے والدین دے وچوں تیرے ابو بڑھاپے کو پہنچ گئے یا تیری ماں دا بڑھاپے کو پہنچ گئی ہے فلا تقل لهما اف، انہاں کو اف نہیں کہنا، اف کی چیز اف کلمہ ہے کہ جس طرح پہلے نمبر تے سنیا جے جویں بچے دیاں عادتاں ہوندیاں نے، بچہ جڑا کسے ویلے ایسیاں عادتاں کردا ہے جڑیاں کہ سنجیدہ نہیں لیکن اودی عادتاں سانوں سنجیدہ بھی اچھیاں لگدیاں نے، جی بچہ اے ویکھو ایسیاں حرکتاں کر رہا ہے جویں جویں انسان بڑھاپے میں پہنچدا جاندا ہے ویسے ویسے انسان دے اعصاب کمزور ہوندے جاندے نے، جویں جویں بندے دے اعصاب کمزور ہوندے نے ویسے ویسے بندے دی تنائی اندر فرق آ جاندا ہے، شعور اندر فرق آ جاندا ہے، عقل اندر فرق آ جاندا ہے، عادات اندر فرق آ جاندا ہے، جویں جویں بندہ بڑھاپے میں پہنچدا جاندا ہے اودیاں عادتاں بھی بچیاں دی طرح ہوندیاں جاندیاں نے۔ اس واسطے رب العالمین نے بڑھاپے دا ذکر کیتا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف۔ دیکھی بندیا تیری امی بڑھاپے نو پہنچ گئی یا تیرے والد بڑھاپے نو پہنچ گئے، دیکھی انہاں دیاں بچپن انہاں دیاں عادتاں پونیاں کوئیاں عادتاں ویکھ کے کدے انہاں دی عقل تے افسوس نہ کری۔ آجا اوف جڑا ہے اس زبان نال دا تعلق نہیں، ایدا اندر دا تعلق ہے دل نال کہ کسے دا کوئی کام یا گل ویکھ کے دل اندر افسوس کرنا۔ رب العالمین فرماندے نے فلا تقل لهما اف، اپنے ماں باپ کے بڑھاپے کی وجہ تو انہاں دیاں بھولیاں گلاں تے بھولیاں عادتاں وچ انہاں تے افسوس نہ کریاں۔ ولا تقل لهما اف ولا تنهرهما، تے انہاں نوں ڈانٹنا بھی نہیں، دل دے اندر بھی افسوس نہیں کرنا تے زبان تو بھی جھڑکنا نہیں۔ وقل لهما قولا کریما، جدو بھی گل کرنی ہے کریمانہ انداز دے اندر کرنی ہے، اور کریمانہ انداز دا سانوں کتھوں پتہ چلے گا؟ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام اللہ دے نبی نے جنہاں نوں اللہ پاک نے اعلان نبوت تو پہلے رشد عطا کر دی ہے، انہاں نوں اللہ نے گل کرن دا سلیقہ تبلیغ کرن دا طریقہ انداز اپنا اختیار کر دیتا ہے۔ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام اپنے ابو باز میں کر دینے فرماندے نے یا آباد لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابا بھی ایسیاں چیزاں دی پوجا تسی کیوں کرتے ہو جڑیاں نہ سندیاں نے نہ دیکھدیاں نے نہ تواڈے نفع نقصان دیاں مالک نے؟ یا عبد انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اهدک صراطا
دو میں تم سیدھی راہ تے لے کے ٹر پواں گا کیونکہ جڑا علم اللہ مینوں دتا ہے تواڈے کول نہیں یا عبد لا تعبد الشیطان ابا جی شیطان دی عبادت نہ کرو ان الشیطان کان للرحمن عصیا کیوں شیطان تے ہے ہی رب دا نافرمان ہے جناب ابراہیم علیہ السلام اپنے ابو نوں سونیاں سونیاں گلاں پہ کردے نے واز پہ کردے نے شرک تو ہٹا رہے نے گمراہی تو ہٹا رہے نے لیکن ابا غصے وچ آ گیا غصے دے اندر آ گیا کئی ایتھوں اولاداں نوں سبق حاصل کرنا چاہیے کئی مرتبہ ماں غلطی دے دنیا دے لحاظ نال باپ بھی غلطی دے بیٹا سمجھا رہا ہے ماں سمجھا رہی ہے لیکن باپ جڑا غلطی تو ٹال نہیں رہا بلکہ اڑ گیا ہے اس موقع تے اولاد نو ماں باپ دا مقابلہ نہیں پھر سمجھو میں کی کہہ رہا ہوں تکرار ہو رہا ہے بیٹے دا باپ دا بیٹے دا ماں دا دھی دا باپ دا دھی دا ماں دا تکرار ہو رہا کسی گل چ باپ کہہ رہا اس طرح نہیں اس طرح بیٹا تے بیٹی کہہ رہی ہے نہیں اس طرح تے اس طرح گل بھی بیٹی دی ٹھیک ہے بیٹے دی ٹھیک ہے ابو کی تو ٹھیک نہیں ماں نو غلطی لگی ہے لیکن جب دیکھو کہ ماں یا باپ اس گل تے ڈٹ گئے نے چپ کر جاؤ وقتی طور پہ چپ ہو جاؤ سوچن کا موقع دیو ضروری نہیں کہ اسے تے منوا کے ساہ لینا ہے موقع دیو اللہ اکبر جناب ابراہیم علیہ السلام دے ابو غصے وچ آ جاندے نے تے غصے وچ آ کے آندے نے او باپ تے غور کرے آندے باپ تے توجہ کرنا کہندے نے قال اراغبن انت ان آلہتی یا ابراہیم لا علم تمتغ لا ارجمنک واہجرنی ملیا اے بیٹا تو کیڑے پاسے ٹر پیا ابراہیم جے تو ساڈے معبوداں تو ہاتھ نہ چکیا نہ مذمت کرن تو باز نہ آیا میں تینوں پتھر مار مار کے سنسار کر دیاں گا مار دیاں گا جا چلا جا میرے گھروں چلا جا اور بیٹا سونیاں گلاں کردا ہے باپ سد وچ آ گیا حضرت ابراہیم اگوں خاموش ہو جاندے نے خاموش ہو کے کہندے نے قال سلام علیک باپ غصے وچ آ گیا جا گھروں نکل جا تے ابراہیم علیہ السلام اسے میرے باپ دی من لیندے نے قال سلام علیک ساستغفر لک ربی انه کان بی حفیا لو ابا جی تسی واسطے پڑھے میں چلتا پڑھا تواڈے تے سلام ہوے ابو جی جو میرا اللہ بڑا مہربان ہے میرے تے میں تواڈے واسطے اللہ تو معافی منگا گا استغفار منگا گا باپ تکے دے دے کے گھروں پہ کھڑدا ہے باپ اگوں ڈانڈا چڑکدا ہے لیکن بیٹا جڑا بیٹے نے دیکھو کیسا ادب دا دامن پھڑیا ہے باپ دا مقابلہ نہیں کیتا آنا بیٹا حق دے وے باپ بات دے وے پھر بھی مقابلہ نہیں پھر بھی ادب دا دامن تھوڑی چھڑیا آج ادب دا دامن وَقُلْنَهُمَا قَوْلًا كَرِيمًا رب العالمین فرماندے نے کہ انہاں دعاں دے نال پیار نال گل کرنی ہے میں عرض کر دیتا پہلا حق ماں باپ دا کی ہے پہلا حق والدین دا اے کہ والدین دا ادب کیتا جائے احترام کیتا جائے والدین نو جھڑکنا نہیں واخفض لہما جناح الذل من الرحمہ رب العالمین فرماندے نے ادب انہاں دا اے اپنے پرانو انہاں دے سامنے چکا دے جس طرح تساں ویکھیا کہ پرندے
شفقت دے نال اپنے بچیاں تے اپنے پر بچھا دیندے نے. فرمایا واخفض لہما جناح الذل من الرحمہ. رب العالمین فرماندے نے اسی طرح تو اپنے بڈھے والدین نال پیار نال پیش آ. اللہ اکبر اللہ اکبر. ادب دا دامن, ادب دا حضرات. ان کے میں ادب دا دامن دی مثال میں کس طرح پیش کر دے ماں کہ کتے بندہ ٹردا جا رہا ہے, چلدا جا رہا ہے, ابو دے نال چلدا جا رہا ہے, امی دے نال چلدا جا رہا ہے, بیٹھن دی واری آئیے, پتر مار کے چھال پہلو کرسی دے بہ جے تے ابا تھلے بہ جا. اے نہیں ادب. پہلا ماں باپ نو بٹھا آپ بعد وچ بہ. اینی گل نہیں بہ تم بھی جانا ہے, بہ انہاں بھی جانا ہے, لیکن اینی دل نال گل نالی انہاں دا دل ٹھنڈا ہو جائے گا. تے جے کتے گلاں کرن دے ہو نا, کئی اولاداں تلخ طبیعت ہوندیاں نے, ماں باپ کتے بول پیا نا وچ نال ہی جھڑک دینا ہے. نہیں, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے وچوں جدو خیبر فتح ہو گیا تے خیبر دیاں زمیناں مل گئیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے مابین تقسیم کیتیاں نے. صحابہ کرام اپنی اپنی زمیناں تے انہاں دی خبر گیری دے واسطے جایا کردے نے. حضرت سہیل رضی اللہ تعالی عنہ انہاں دا بیان سنیا جے. فرماندے نے حضرت عبداللہ بن سخر اور حضرت حضرت حییثہ بن مسعود ایک گئے نے, دونوں کتھے گئے؟ خیبر دیاں زمیناں تے. اے جڑی حییثہ دی زمین اے پہلے وے اور عبداللہ دی زمین اگے وے. لے میں ایتھے اپنیاں زمیناں دی خبر گیری کر لاں تے تسی اپنیاں زمیناں تو ہو کے آؤ. اللہ اکبر. جناب حییثہ انتظار کر کر کے گئے, ویکھیا انہاں دی میت ایک نکے تے پئی ہے, کھالے دے نکے تے پئی. چونکہ آپ نے جدو خیبر فتح کیتا نا, زمیناں مسلماناں دے ہتھ آ گئیاں. وہی زمیناں آپ نے ٹھیکے تے یہود خیبر دے یہودیاں نو دے دیاں. بھئی اس حساب نال انجدا جی این کہہ لو نا جی میں اج دا سی ایکڑ حدود بندی لائی ہے. ایکڑ ادوں دا بھی جو حدود بندی سی اینے ٹکڑے دا اینا ٹھیکہ ہوئے گا. پہلا آپ نے ٹھیکے زمینہ دین تو روکیا سی, بعد وچ آپ دا عمل سامنے آ گیا ٹھیکے دا. حضرت عبداللہ بن سہر رضی اللہ تعالی عنہ انہوں کسی یہودی نے شہید کر دیتا ہے. آخر خبر میرے پیغمبر دے کل حضرت حییثہ نے پہنچا دیتی ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کل حضرت عبد الرحمن بن سہل آ جاندے نے. عبد الرحمن بن سہل عبداللہ بن سہل دے چھوٹے پرانے, عمر چھوٹی ہے. انہاں دے نال حضرت حییثہ رضی اللہ تعالی عنہ بھی نے, اے بڑی عمر دے نے, اور لگے نے گل کر چکے. حییثہ نے ساری گل آ کے حضرت عبداللہ دے سہل دے عبداللہ بن سہل دے کر سنا دیتی ہے. حضرت عبد الرحمن بن سہل دا بھرا کر شہید ہویا. یہ جلدی نہ بولن لگا نبی پاک کو لا کے. میرے پیغمبر فرماندے نے کبر کبر کبر, پتر جلدی نہ کر, وڈیاں دی وڈیائی دا لحاظ رکھ. ہن دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم دے وچوں پتہ چل گیا جدوں کسے مقام تے باپ تے بیٹا کٹھے نے یا وڈے تے چھوٹے کٹھے نے, اگر کوئی وڈا بولن لگا تے انہوں پہلے موقع دیو. اس واسطے اگر باپ دی گل درست نہیں, باپ دی گل درست نہیں, اگر باپ دی گل درست نہیں تو بیٹا بڑے ادب دے دائرے چ رہ کے, ہاں بھائی پنچایت بیٹھی ہے یا ویسے لوگ بیٹھے نے,
میرے ابو جی نے گل کی ہے کہ سونی گل ہے، لیکن میں ذرا تھوڑی جی گل بزرگاں دی ودا کے بیان کرنا چاہنا، اگر انہوں دی گل درست نہیں ہوں درست انداز میں بیان کر دے، رد بھی نہ کرے رد بھی نہ کرے، باپ دا دل نہ دکھے، لیکن ایس انداز میں اپنے ابو جی کی گل اگے ٹور دے ہاں گل کرنا، وہ باپ دے سامنے باپ دی گل دا رد نہیں کیتا بلکہ باپ دی گل نو پھل چڑھا دیتے نے، اس طرح ادب کیتا جائے۔ تیسرا حق والدین دا ایوے انہاں دی شکر گزاری کیتی جائے۔ رب العالمین فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ رب العالمین ارشاد فرماتے ہیں اسا انسان نو بڑی تاکید کیتی ہے اپنے والدین نال اچھا سلوک کرے، ایدی ماں ہوے جنہیں بڑیاں تکلیفاں تے تکلیفاں وغنن علا وغنیا تکلیف اٹھے تکلیف اٹھا کے اینو اپنے شکم دے اندر رکھیا، وفصالہ فی عامین بڑیاں تکلیفاں دے نال 2 سال دودھ پلایا، فرمایا انے شکر لی وَلِوَالِدَيْكَ، اسا انسان نو آرڈر دیتا تاکید کیتی ہے ساڈا بھی شکریہ ادا کرتے، اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کر۔ کدی کدی نا انج بھی کر لیا کرو جنہ دے ماں باپ زندہ نے، ماں دے کول بیٹھے ہو باپ دے کول بیٹھے ہو گلاں باتاں کردیاں کردے انہاں دا خون ودایا کرو، انہاں دا دل ودایا کرو۔ ابو جی اللہ تہاڈی جزائے خیر دے، میں اپنا بچپنا جی یاد کرن ڈیا سا، ابو جی میں اینا کساں تے تسی مینوں کما کما کے لیا کے میرے واسطے دودھ لیاندے رہے، کھیر لیاندے رہے، پھل لیاندے رہے، میں کھاندا رہا۔ ابا جی یہ پھر تہاڈیاں ساریاں کوششاں نے نا، تساں ویکھو نا گرمیاں نہیں ویکھیاں سردیاں نہیں ویکھیاں، گرمی سردی باہر کمایا مینوں تساں لیا کے کھلایا۔ ابا جی میں تواڈے واسطے دعا ہی کر سکنا، باقی رہا میں تے میری کمائی وہ تے ہے ہی تواڈی ہے نا، وہ تے کسے اور دی ہے ہی نہیں، میں وہاں میری جنی کمائی ماں وہ تے ہے ہی تواڈا ہے، لیکن ابا جی تواڈا پھر بھی میں مول نہیں دے سکتا، میں دعا ہی کرنا جو تساں میرے نال کیتا نا اچھا سلوک اللہ تانوں اپنے خزانے جدا جدا دے، اینے نال باپ دا خون بھی بچ جانا ہے دل بھی بچ جانا ہے، اینو کہندے نے شکریہ، منہ تے بہ کے دل ودانا حوصلہ بڑھانا۔ فرمایا انے شکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ، اپنے ماں باپ دا شکریہ ادا کرنا ہے۔ دیکھو میں پھر عرض کراں پہلا میں ادب پہلا حق ماں باپ دا دسیا ادب کرنا ہے، دوجا حق دسیا دعا کرنی ہے۔ دعا کیویں دعا کرنی ہے؟ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ تیسرا حق ہے ماں باپ دا شکریہ ادا کرنا ہے۔ چوتھا حق ہے اپنے ماں باپ دا کہنا مننا ہے۔ وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ رب العالمین فرماندے نے
اگر تیرے ماں باپ کوشش کرن اس بات تے کہ تو میں نہ شرک کر، یعنی اگر تینوں دین دے خلاف چلان پھر انہاں دا کہنا نہیں مننا، اگر دین تو ہٹ کے دنیا داری دی کو گل کرن اپنی خدمت دے بارے گل کرن، فرمایا پھر تو انہاں دا کہنا مننا ہے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اسلام قبول کر لیا، انہاں دی والدہ حضرت حمنہ بنت سفیان ایک غصے وچ آ جاندیاں نے، ایندیاں نے سعد پورے مکے اندر معروف ہے، سعد اپنی ماں دا بڑا فرما بردار ہے، اگر تو نبی پاک دا کلمہ نہ چھڈیا تے یاد رکھ لے واللہ لا اطعم طعاما ولا اشرب شرابا حتی اموت او تکفرا۔ اے سعد اگر تو محمد دا کلمہ نہ چھڈیا میں کھانا پینا چھڑ دیاں گی، میں بھوکی مر جاواں گی، لوگی تینوں تانے دین گے کہ سعد دی ماں سعد تو اکی بھوکی مر گئی ہے۔ ہن اے سعد دی ماں دا مطالبہ غلط ہے۔ سعد دی ماں جویں اج کل بھی کئی ماواں اسے پتر نو ہر ویلے دعا ماں، ذرا کو پتر ویاہ لے آندا ہے نا دھی تے دماد کٹھے بہ کے کھان نا ماشاءاللہ بڑی محبت ہے، تے جے کتے نو پتر بہ کے کھا لیا یہ نکھٹی جدن دے آئیے نے تمید ہی پاتے نے، دس ہوں تو بغیر دی روٹی بھی نہیں لنگتی، اس تو بغیر ساہ ہی نہیں لینا۔ ماں تو سیانی بیانی ہے، تمیز تے آپ تو بیاہ کے لیا کے دے گل پاتا انہیں تمیز کی لیونے نے، یہ تمیز کیڑا ہے؟ اللہ اکبر۔ ماں جی تسی پاویں کہو نہ کہو میاں بیوی ایک دوجے دا تمیز نے۔ رب العالمین نے اکیے پارے اندر اے تمیز دا تذکرہ کر دیتا ہے، فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً، فرمایا اے میاں بیوی مرد کتوں دا بیوی کتوں دی نکاح ہویا، اللہ نے تواڈے دوواں دے درمیان محبت تے پیار پیدا کر دیتا۔ ماں میری ہے جڑی محبت تے پیار میاں بیوی دی تے رب العالمین پہ بیان کر دینے، تو اللہ دا شکریہ ادا کر، ٹھیک ہے ٹائم وڈیا جائے گا، پہلا بیوی دا ٹائم سی وہ بھی سارا ماں تیرے کول سی، جدوں کوارا پتر سی، ہوں وہ ویاہیا گیا ہے، ہوں ٹائم وڈیا جانا ہے تے تیری مہربانی تو بھی انہوں ونڈ پا تھوڑی جائی، ٹھیک ہے پتر میرا ٹائم مینوں دے، اپنی بیوی دا ٹائم بیوی نو دے، بچے ہو گئے تے ہور ڈیوائڈ ہو گیا تے ہور تقسیم ہو گیا ٹائم، کوئی گل نہیں، پتر جدا جدا حق کے دے، والدین نو بھی اس گل وال پوری توجہ دینی چاہیے، ایویں نکی جی گل یہ جدوں دی آئی ہے کوئی تبید پاتے نہیں لگا، انہیں پاویں تبیداں دا منہ بھی نہ ویکھیا ہوئے۔ حضرات ہن بات دے توجہ فرما دے لایا جے، اگر انہاں گلاں تو جائز کو ماں بدواں دیندی ہے پئی دے ساتھ دی ماں نہیں بدواں دین رہی، دیر رات بھوک ہڑتال نے کر بھی دیتی سی، کھانا پینا بھی چڑھ چھڑیا سی تے بدوں بھی چنگے ٹکا کے دینی سی۔ ہاں جدوں بھی کوئی جائز مطالبہ ہے پتر نہیں منیا، ہن ماں دی ہاں پی جائے گی، باپ دی ہاں پی جائے گی۔ رب العالمین فرماندے نے اگر تیرے ماں باپ تینوں شریعت دے خلاف چلان تے نہ دا کہنا نہیں مننا، حضرت سعد بن ابی وقاص دی والدہ غصے وچ آ جاندیاں نے، میں بھوکی مر جاواں گی، حضرت سعد کہندے نے یا اماں لو کانت لک میات نفس فخرجت نفسا نفسا ما ترکت دینی غادا فإن شئت فقلی وإن شئت فلا تأکلی۔ اے میری اماں سن لے، تو اب کھانا
کھانا پینا چھڑ دیتا ہے۔ اما یہ تیری ایک جان ہے، اگر تیرے اندر اے اما ذرا بات غور کر لے، اگر تیریاں 100 جانا بھی ہون، بار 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 تو فوت ہو میں تے جیوے، لیکن میری اما سن لے میں دین نو کدی نہیں چھڈاں گا، ہمیں کھان دے پاویں نہ کھا۔ آخر ماں نو سوچ آ جاندی ہے، سیدھے پاسے آ جاندی ہے، دسنا کی جانا وا یہ والدین دا کہنا من ہے، لیکن اگر تم شریعت کے خلاف کو بات کراں پھر انہاں دا کہنا نہیں مننا، لیکن اگر اپنے بارے یا اپنی خدمت دے بارے یا دنیا داری دے کسے بارے گل کرنا چاہتے ہیں انہاں نو اگنور نہیں کرنا۔ دسنا کی جانا حضرت جریج رحمت اللہ علیہ نو انہاں دی والدہ دی ہاں پہ گئی ہے، کیوں پہ گئی ہے؟ انہاں دی والدہ اپنی ذاتی کو بات کرنا چاہتی ہے، ذاتی اپنا حق لین واسطے آندی ہے، انہاں نے اپنی ماں نو اگنور کیتا ہے، 1 دن کیتا ہے، 2 دن کیتا ہے، 3 دن کیتا ہے، اس واسطے والدین نو کدی اگنور نہیں کرنا، والدین نو اگنور نہیں کرنا۔ پنجواں کیڑا ہے؟ فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب العالمین فرماندے نے اللہ دی عبادت کرو، ادنا شرک نہیں کرنا تے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے۔ میرے پیغمبر فرماندے نے من احب ان یمد لہ فی امورہ وان یزاد لہ فی رزقہ فلیبر والدیہ ولیصل رحمہ۔ فرمایا جڑا بندہ تواڈے جو چاہندا ہے اودی عمر لمبی ہو جائے، اودا رزق زیادہ ہو جائے، انہوں چاہیے اپنے والدین اچھا سلوک کرے، خدمت کرے، اپنے رشتہ داراں جوڑیا کرے، رشتہ داراں نال ملایا کرے، انہاں نو توڑیا نہ کرے۔ یعنی ماں باپ دی خدمت دی وجہ تو عمر بھی لمبی ہو جاندی ہے، رزق بھی بچ جاندا ہے، ماں باپ دی خدمت دی وجہ تو گناہ بھی معاف ہو جاندے نے۔ میرے پیغمبر اسلام دی خدمت دے اندر ایک بندہ آیا کہندا اصابت ذنبا عظیما فہل لی توبہ۔ میرے پیغمبر دی یہ دسو میں ایک بڑا گناہ کر بیٹھا ہاں، کیا میری توبہ قبول ہو سکتی ہے؟ آپ فرماندے میں حل لک من ام، اور تیری ماں ہے وے؟ کہندا نہیں۔ تے میرے آقا فرماندے نے تیری خالہ ہے وے؟ جی ہے وے۔ نبی پاک فرماندے نے فبرھا فبرھا، اپنی خالہ نہ جا کے اچھا سلوک کر، کیونکہ خالہ بمنزلہ ماں ہے، اللہ تیرے گناہ نو معاف کر دے گا۔